اللہ پاک نے فرمایا جیری وستی بھی جی ایسا کوئی نبی بھیجے، توجہ کرے، جیری وستی بھی ایسا کوئی نبی بھیجے اون وستی والیاں کو اسا پکڑ کیتی ہے جسمانی تے مالی اوکھ نال، لعلہم یضرعون، تاکہ وہ اللہ پاک دے سامنے رومن گڑ گڑاون، ولا اوکھ دی جاتے اساں بھلائی اور اچھا حال بدل چھوڑے، اتنے تک کہ وہ پہلے حال کو بھول گئے اور آنکھن لگے جسمانی، ہاں یہ آنکھن لگے کہ یہ اوکھ تے سوکھ سارے پیو ڈاڈیاں کو ہوندا رہی ہے۔ انہاں نتیجہ یہ نکلے کہ ایسا انہوں کو اچانک پکڑے اور انہوں کو پتہ ہی نہیں لگا۔ اگر وستیاں والے ایمان اختیار کرن تے پرہیزگار بنن تو اساں انہاں دے اتے آسماناں تے زمیناں کول برکتاں کھول چھڑے سوں، لیکن اللہ دے حکماں کو کوڑا سمجھے تو اساں انہاں کو انہاں دے کرتوتاں دی وجہ تو پکڑے۔ کیا وستیاں والے اس گال کول بے خوفن کہ رات کو جرلے ستے پیومن اون حال اساڈا عذاب انہاں تے اتے آ ڈھاوے۔ کیا وستیاں والے بے خوفن این گال کول کہ دوپہراں دے ٹائم جیلے کھیڈ کوڈی شروع ہونن ساڈا عذاب آ پکڑے۔ کیا اللہ پاک دے تدبیراں کول بے خوف تھی گن؟ اللہ دے تدبیراں کول وہ بے خوف تھینن جہڑے خسارے والے لوگ ہیں۔ یہ پورا ہی رکوع پڑھے چا مضمون ہی کوئی اس واسطے بس خلاصہ مطلب کدے ساں جی انشاءاللہ۔ کہ ہوں حال بڑے اوکھے گزرن جی قوم تے، پاکستان دی قوم تے بڑے اوکھے حال گزرن، تھوڑا تھوڑا اوکھ کول ہون نکل دے وطن جی تے بڑا اوکھا حال گزرے جی۔ اللہ پاک پچھلے قصے سا کو دسائن چا جو بھی کول پہلے جیڑے نبی این نا جی تو انہاں نبیاں نے قوم نال اساں کیا کیتے اخذنا اہلہا بالبأساء والضراء، جیلے نبی دا آکھیا ننے منیا، اللہ پاک دے احکامات کو ننے تسلیم کیتا تو بعد جسمانی اور مالی اوکھ آن کے اسا پکڑے انہاں کو۔ جیڑی قوم اللہ پاک دا حکم سن گھنے انہاں دے اتے سب کچھ واضح تھی ونجے، اے حلال ہے، اے حرام ہے، اے جائز ہے، اے ناجائز ہے، اے گناہ ہے، اے ثواب ہے، اساں کو سارے کو پاکستان والے کو پتہ لگ گئی جی۔ تے وقت اللہ پاک دے حکماں دی خلاف ورزی کرن تے نہ منن اللہ دے حکم تو اللہ پاک فرمائے دو طریقے نال اساں پچھلیاں کو پکڑا ہے تو دو طریقے نال پکڑ آوان والی قوماں دی بھی تھی سی بالبأساء والضراء، طرح طرح دیاں بیماریاں آ گئن، جسمانی پکڑ کول مراد بیماریاں، طرح طرح دیاں بیماریاں سب بھیج چھوڑین، اے ساری پکڑ آئی، اور مالی تنگی کر چھوڑی سے، اے ساری پکڑ ہے۔ جیڑی بیماری آوے تے بندے دی زبان وچوں شکوہ شکایت نکلے، جیڑی تنگی آوے تے بندے دی زبان وچوں شکوہ شکایت نکلے، اے تنگی خدا دا عذاب ہوندے، اے بیماری خدا دا عذاب ہوندے۔ اور اگر بیماری آوے
تنگی آوے تے بندہ اللہ تو رجوع کرے، شکوہ شکایت نہ کرے، اے بندے واسطے اللہ دی رحمت ہوندی ہے۔ اے بیماری بندے واسطے اللہ دی رحمت ہوندی ہے، اللہ دی نعمت ہوندی ہے۔ وہ آندھی اس واسطے ہے جو بھئی بندے دے کچھ گناہ ہیں چلو معاف کروں چاہیے۔ ان دیتے اے جہاں حدیث آئیں جی، حضرت امام غزالی رحمت اللہ علیہ لکھے کہ اللہ پاک نے فرشتے کو، موت والے فرشتے کو حکم دیتے ونجو وہ فلانے مسلمان دی روح قبض کرو تے وہ فلانے یہودی دی روح قبض کرو۔ موت والا فرشتہ اونی تے اونی روح قبض کرن واسطے گئے، لیکن روح قبض کرن تو پہلے اللہ پاک نے یہودی دے دلی چی خواہش پیدا کی ہے تے وہ مسلمان دے دلی چی خواہش تے حسرت پیدا کی تھی۔ لکھے کہ یہ مسلمان دے دلی چ یہ حسرت پیدا تھی ہے جو میں آخری ٹائم میں زیتون دا تیل استعمال کر کے کھا کے این دنیا تو ونیا ہانا، یہ انہیں دلی خواہش پیدا، اور ان یہودی غیر مسلم دے دلی چ یہ خواہش پیدا تھی ہے جو دنیا دا آخری ٹائم میں مچھی کھا کے این دنیا تو ونیا۔ اور اللہ پاک نے نا دو فرشتے بھیجن چاہ بھائی، دو فرشتے، ایک فرشتے دی ڈیوٹی لئیے اے جرا مسلمان زیتون دے تیل دی خواہش پیا کریں دے، این دے گھر دی الماری زیتون دے تیل دی شیشی کھڑیے، ان کو زمین تے بھکاؤ بھنی ونجے، زیتون دا تیل ہی کو نہ ملے تو جو ہے اے جرا یہودی خواہش پیا کریں دے جو مچھی کھا کے مرے، دریا چو مچھی پکڑو اور این دے گھر دے تلاش چھوڑو، اے پکڑے سن پکڑ کے مچھی کھا کے مرے۔ فرشتے گئے تو ہیں اللہ پاک دی طرفوں حکم دی تعمیل کریں دے اپنی ڈیوٹی دے، لیکن حیران کہ اللہ پاک نے یہ مسلمان واسطے حکم اے دیتے جو یہ زیتون دا تیل اے کھا کے نہ ونجے گھر ہی پہنچ، تو یہودی واسطے حکم دیتے جو یہ مچھی کھا کے مرے، ان دی خواہش پوری تھی نہیں پئی، ان دی خواہش پوری نہیں تھی نہیں پئی، تعمیل کی تھی نے اللہ پاک کو بلا واپسی تے عرض کی نے یا اللہ پاک او تیرا دوست او تیرے دشمن، دوست خواہش کی تھی تو پوری نہیں تھی ہونی تھی، دشمن خواہش کی تھی تو حکم دیتے ہوئے ان خواہش پوری کرو۔ اللہ پاک نے فرمایا اے جرا دشمن ہا میں کو نہ مننا ڈالا غیر مسلم، ان دی ایک نیکی سا کول ودی آئی، اور کافر کو نیکیاں دا اجر آخرت وچ نہیں ملنا، اللہ پاک انہاں دے نیکیاں تے ثواب دے کماں دا بدلہ دنیا چ دے دیندے، تو این دی ساڈے کول نیکی ودی تو اساں این دا نیکی دا بدلہ چکاون واسطے دل وچ مچھی دی خواہش ہی آپ پیدا کیتی سے ولا مچھی مہیا ہی کیتی سے تاکہ ان کو ان دی نیکی دا بدلہ اتنی دنیا چ مل ونجے، جلے سارے کول آوے ان دے کول ہیک نیکی بھی نہ ہوئے۔ اور اے جڑا مومن مسلمان ہے این دا گناہ ودا ہی تھیا، والخواہش اساں پیدا کیتی ہے جو زیتون دا تیل کھاوے، لیکن اس خواہش کو پورا نسے تھیواں دیتا، دل تے اس خواہش پورا نہ تھیواں نال چوٹ لگیے، اس چوٹ نال اساں ان دا گناہ معاف کر چھڑے۔ تو جڑا او کھاندے نا جی، اگر بندے کو
اوکھ آن تے صبر دی توفیق تھی وے تو اے اوکھ اللہ پاک دے طرف رحمت ہوندی ہے۔ حضرت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ واز فرمائندے بیٹھے ہیں تے واز کیا دے بیان بھی بیماری بھی اللہ پاک دی نعمت ہے، بیماری اللہ دی صحت کو تو ہر کوئی بجھن بھی اللہ پاک دی نعمت ہے، تو حضرت حاج سے فرمائندے بیٹھے ہیں بیماری اللہ پاک دی نعمت۔ این درمیان ہی ایک بندہ آئے بڑا پریشان، حضرت شاید بیوی دا آکھس حضرت میری بیوی بیمار ہے دعا کرو اللہ پاک کو صحت دے وچ۔ حضرت تھانوی رحمہ اللہ فرمائندن میں سوچا لگ گیا حضرت ہوں اے واز فرمائندے بیٹھے ہیں جو بیماری نعمت ہے ہوں اے ان دے حق کی جو دعا کرے سن کیوں کرے سن؟ تو حضرت حاج صاحب رحمہ اللہ دعا کی تھی یا اللہ پاکا صحت بھی تیری نعمت ہے بیماری بھی تیری نعمت ہے لیکن اساں کمزور بندے ہیں بیماری والی نعمت نہیں چاہ سکتے این بیماری والی نعمت کو صحت والی نعمت نال بدل چاہ بات سمجھ آئی نہیں؟ تو انسان مسلمان دے اتنے جلے آنکھ آنے نا جی وہ بھی اللہ پاک دی طرف رحمت تے نعمت ہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی مومن مسلمان کو اگر کنڈا بھی لگ وجے نا کنڈا تو اس کنڈے لگن دے اتنے بھی انہیں گناہ معاف تھی گناہ معاف تھی۔ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث پاک ہے جو اللہ پاک نے ایک مسلمان تھوڑے عمل والے مسلمان دا جنت بہت بڑا درجہ رکھا ہوندے لیکن این دے عمل اتنے نہیں ہوندے وقت اللہ پاک این مسلمان کو تکلیفاں دیندے جا وقت نال صبر دی توفیق ہی چاہ دیندے تکلیف آن تے صبر کر کے وہ صبر اتنی کریں دے کہ صبر دا صلہ اللہ پاک اے دیں دے کہ اے صبر کر کے اسی درجے پہنچے دے۔ بڑے عجیب حدیث ہیں۔ ایک بندے کو اللہ پاک نے اولاد نہیں دیتی ہوندی بڑی دیر دے بعد ان کو پوتر مل دے حسرتاں دے بعد جلے اولاد ملے بات پیو ماں کو بڑی محبت ہوندی ہے یہ بڑی گال ہے کہ اولاد والا اگو انچ نلائق تھی ونے اللہ پاک سارے اولاداں کو نیک صالح بناوے ہاں نیک اولاد منگی کرو تے اپنی اولاد واسطے نیکی دی دعائیں کیتا کرو خالی ڈنڈے نہیں چایا کرو دعائیں کیتا کرو۔ ہاں تو اللہ پاک نے بڑی دیر دے بعد انہاں کو پوتر دیتا بھلا ایویں تھیا کہ اللہ پاک دا حکم تھیا فرشتاں کو تو بھئی این جڑا پوتر ہے چھوٹا ہے این دی روح قبض کرو۔ اس فرشتے نے اللہ دے حکم نال روح قبض کر چھوڑی بھلا اللہ پاک دا فرشتہ جلے روح قبض کر کے اللہ دے دربار وچ گئے اللہ پاک فرمائے میرے بندے دے جگر دا ٹکڑا گھین آئے جی میرے بندے دے بچے دی روح قبض کر چھوڑی نے جی فماذا قال آپ دی اچھا میرے بندے والا کیا ہے حامدہ کا وستر جا یا اللہ پاکا وہاں کی الحمدللہ علی کل حال اور انا للہ و انا الیہ راجعون ایک کلمہ بولنے سمجھ آئی نا ایک سکھو جی مومن مسلمان دا ہر ٹائم اللہ دے ذکر ہی چوبے یہ دعائیں پڑھسوں موقع جہاں تو اللہ پاک دا ذکر ہے جی اللہ پاک کو اپنا ذکر بہت پسند تو تھوڑی حمد کیتی ہے اور انا للہ و انا الیہ راجعون پڑھے تو اللہ پاک حکم دینن ابنو لعبدی بیتن فی وسط الجنہ وسموہ بیت الحمد میرے یہ بندے واسطے جنت دے آدھی وچ گھر بناؤ انہاں نا بیت الحمد رکھو جلے میرے کو آسی میں وہ گھر ہی بڑے سن۔ دیکھو جی اوکھ آئے اللہ پاک دا انعام ملے اوکھ تے صبر جو کرے جیرے اوکھ ویلے
بندہ بے صبری کرے اے اوکھ اللہ دا عذاب ہوندے. اچھا بھی اللہ سی سمجھ گنو جیرے اوکھ دے آن تے بندہ اللہ پاک تو رجوع کرن والا بن ونجے اے اوکھ بندے واسطے اللہ دی رحمت بن دے. لیکن جیرے اوکھ تے اللہ تو رجوع کرن والا نہ بنے اے اوکھ اللہ دا عذاب ہوندے. پاکستان دے وچ خدا دا عذاب ہے. اے جڑا کورونا وائرس کی دینے تے کو بند کی دینے تے بابا تو کاروبار بند، آمدن بند، دکاناں بند، ہر شے بند. تکلیف تھی ہے نا ساجاں کو. اللہ اکبر. اے جڑا اوکھ ہے اے اللہ دا عذاب آ. کیوں عذاب ہے؟ اس واسطے کہ بے نمازی نہیں بنے، بے روزیت روزے دار نہیں بنے. خدا تعالیٰ دے سامنے روون کہیں کو نصیب نہیں تھے. اللہ پاک دے دربار زیادہ حاضری نصیب نہیں تھی. افسوس ہے خدا دا عذاب آوے تے بندے کھلن ودے، خدا دا عذاب آوے تے غفلت زیادہ. اللہ پاک فرمائے اثر عذاب تئیں واسطے آندے لعلہم یضرعون تاکہ بندے اللہ دے سامنے روون گڑ گڑاون. اس واسطے اوکھ آندے یعنی اللہ پاک اوکھ آن کے بندے کو اپنے قریب کرنا چاہنا ہے. آجزی جو کرے سی اللہ دے قریب تھی سی نا، روزی تو اللہ دے قریب تھی سی، دعائیں منگسی اللہ دے قریب تھی سی. اللہ پاک اوکھ آن کے بندے کو اپنے قریب کرنا چاہتا ہے. یضرعون اس واسطے جلے ایسا اوکھا ونجے کسی مسلمان بھائی کو مالی تنگی تھی ونجے، امیر ہاں غریب تھی گئے، زمین ہتھوں لگی گئی ہے، کوئی بئی تکلیف آ گئی ہے، جسم دی تکلیف تھی گئی ہے، بہت سخت بیماری آ گئی ہے خدا نخواستہ گھر دے وچ یا اپنے جسم تے، ایسے ٹائم اللہ پاک کو مناوے یضرعون اللہ پاک دے سامنے روے. یہ اللہ پاک آپ کو یاد دیوان واسطے ایسا حال بنا. آپ کو یاد اثری زبان تو ایسی نہیں کیسا اللہ کو یاد کروں. اس واسطے کہ وہی شاعر بزرگ ہے جی اس نے آکھے ہزار بار بشویم زباں بعشق بمشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیس. اگر ہزار دفعہ بھی کستوری تے کے گلاب نال زبان دھواں چاہ تے وقت یا اللہ تیرا نا گھنا وقت بھی میرے کو بے ادبی لگتی ہے جو یہ پلیت زبان. لیکن اللہ پاک کتنا مہربان ہے اپنی یاد دیوان واسطے اوکھ بھی میں کو یاد کرو، میں کو یاد کرو. توبہ کرن بندے اس واسطے اوکھا نے توبہ. اچھا بھائی ایک بزرگ نے بڑا عجیب پیارا نقطہ بیان فرمایا. انہاں وہ فرمایا نا دیکھو نا اگر پیو پوتر کو ناراض ہوئے تے ول پوتر کو آکھے تائیں غلطی کیوں کی ہے تو میرے سامنے میرے کو توبہ کر معافی مانگ. جلے یہ آکھے تو وقت وہ جو معافی منگسی تا انہا مطلب ہے یہ آدھا ہی واسطے پائے جو اے معافی منگسی تا معاف کرے سی نا. اللہ پاک دا بندہ جلے اللہ دے نافرمانیاں کریں دے تے وقت اللہ پاک بندے کو آدھے توبو الاللہ جمیعاً اللہ دے سامنے توبہ کرو. اور اللہ پاک آدھا ہی اس واسطے کہ بندے توبہ کریں اللہ پاک توبہ قبول کرے. آدھا ہی اس واسطے اللہ پاک کو بندیاں توبہ بہت پسند ہے نا. ایک حدیث پاک وچ آیا بڑی عجیب حدیث ہے سب سنے نا چاہیے. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک توبہ کو کتنے خوش تھینن فرمایا ایک بندہ ہے جنگلاں وچ سفر کرے نہ ویندے اور اون ویلے اے اٹھاں ڈاچاں دے پیدل سفر ہوندے ہیں جنگلاں وچ سفر کرے نہ ویندے ڈاچی اس ڈاچی دے اوتے کھاون پیوانی نال ہے بھئی لمبا سفر کرنے
چلدے رستے دے اتنے ایندے کول ڈاچی پھٹ گئی ہے اندر اتنے کھاون پیون ہوئی گیا یہ ہوں ڈاچی کو لیندے ڈلہا تے ڈمار تے ابے تے لمے تے پھردا جلے ڈاچی نہیں سلبھی یہ کہیں درخت دی چھاں تلے ونج بیٹھے تے با سر لائس چا بہون تو میں بھوک تے ترے کول بس مردا این درمیان کو تھوڑا جہاں اگلا آ گئے تے بندے کو جاگ دے فکر ہوئے تو نیندری کی والا وہ فکر آ ویندی ہوں ان کو جو تھوڑی جی نیند رہی ہے بلا نیند دے دوران باتیں کو فکر تھی گئی ہے بات اٹھی بیٹھے میری ڈاچی پھٹ گئی ہے یہ جیویں اٹھے نا ڈاچی نال آئی کھڑی آئی سازو سامان کھان پیون سمیت نال آئی کھڑی آئی پیچھے این بندے کو ڈاچی ایویں اچانک ملن تے ایڈی خوشی تھی کہ ان زبان چ نکلن اللہم انت عبدی وانا ربکا اے اللہ تو میرا بندہ تے میں تیرا رب وہ آکھنا اے چاہندا اے اللہ تو میرا رب تے میں تیرا بندہ آخر سے زبان کو پھسل گئی زبان اے اللہ تو میرا بندہ تے میں تیرا رب ایڈی خوشی ہے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے دیکھو این کو جتنی خوشی آئی ہے نا توبہ کرن والا سچے دل نال دل اللہ دے سامنے توبہ کریں دے اتوں بھی زیادہ اللہ خوش تھیندے اتوں ہی زیادہ اللہ پاک سب کو عمل کی توفیق نصیب فرمائے